السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن محمدًا عبده ورسوله، أما بعد فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ أما بعد فأعوذ بالله من
الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا قوا أنفسكم وأهليكم نارا وقودها الناس والحجارة عليها ملائكة غلاظ شداد لا يعصون الله ما أمرهم ويفعلون ما يؤمرون. صدق اللہ رب العالمین. ہر قسم دی حمد و ثنا اللہ رب العالمین دی ذات واسطے جو پوری کائنات دا اکیلا خالق و مالک، حاجت روا مشکل کشا غوث اعظم دستگیر غریب نواز داتا الاجپال، یدبر الامر فعال لما یرید، نحن اقرب الیہ من حبل الورید، ان اللہ علی کل شیء قدیر، یفعل ما یشاء ہے. اور قیامت والے دن اس اللہ کلے دی حکمرانی ہوئے گی. درود و سلام امام کائنات، امام المرسلین، امام المجاہدین، میرے اور تہاڈے دلاں دی بہار سیدنا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات مبارکہ واسطے. معزز سامعین کرام، صاحبو ساتھیو، پردہ دے اندر سماعت کرنے والی میری معززات روحانی اسلامی ماں اور بہنوں، گزشتہ 2 جمعیاں دے اندر والدین دی عظمت اور شان دے حوالے نال گفتگو کی تھی. اج انشاءاللہ الرحمن اولاد دی تربیت، اولاد دے حقوق دے حوالے نال انشاءاللہ میں گفتگو کراں گا. دعا کرو اللہ رب العالمین صحیح معنیاں دے اندر حق اور سچ بیان کرنے دی توفیق عطا فرمائے. مینوں سنان دی آپ احباب نو سماعت کر کے اللہ ساڈے واسطے ذریعہ نجات بنا دے. اولاد دی تربیت بہت ضروری. انسان اپنی اولاد نال بے حد پیار کردا ہے. ان دے اندر شک نہیں کہ والدین اور اولاد دے پیار دے اندر شک دی گنجائش نہیں رہ جاندی. اتنا پیار کردے نے والدین اپنی اولاد دے نال. لیکن ایک جگہ تے آ کے کمی رہ جاندی ہے، وہ ہے اولاد دی تربیت. جس طرح اولاد دی تربیت کرنے دا حق ہے، اس طریقے نال اسی اولاد دی تربیت نہیں کر پاندے. پیار
ہر جگہ تے اولاد دے نال کرنے ہیں۔ باپ اگر اپنے بیٹے نو سمجھان واسطے اپنے کول بلائے، ان دی تربیت واسطے انہوں اپنے کول بلاندا ہے، تے ماں ہی کہہ دیندی ہے ہلے انہوں رہن دیو بچہ، تسی کی اندے مگر ہوئے جے، اپے ہی سیانا ہوئے گا تے سمجھدار ہو جائے گا۔ ایمانداری نال دسیا جے کدی آپ بھی بندہ سمجھدار ہو جاندہ، اس طرح نہیں۔ انسان نو لگی ہوئے نا پیاس، تو جتنی دیر تک پانی نہیں پیے گا اتنی دیر تک ان دی پیاس ختم نہیں ہوئے گی۔ تو جتنی دیر تک بچے دی تربیت نہیں کرو گے، بچے نو سمجھاؤ گے نہیں، اتنی دیر تک تہاڈا اور میرا بچہ ترتیب دے نال سمجھانا ہے انہوں، اگر نہیں سمجھاؤ گے تو انہوں سمجھ نہیں آئے گی۔ آقا علیہ السلام نے قدم بقدم ساڈی رہنمائی فرمائی۔ سب تو پہلے دعا یہ کرنی ہے کہ اللہ رب العالمین دے کولوں جدو اللہ اولاد دے تے اللہ نیک اور صالح اولاد عطا فرماوے۔ سب تو پہلے دعا کرنی اللہ دے کولوں نیک اولاد دی۔ جدو اللہ اولاد دے دے پھر اس اولاد دے نال پیار کرنا ہے۔ پھر جدو تھوڑی سمجھدار ہو جائے پھر انہاں بچیاں دی تربیت کرنی۔ یہ 3 انعقاد تے میں انشاءاللہ گفتگو کرنی۔ اولاد منگنی تے اللہ رب العالمین دے کولوں منگنی۔ تو جدو اللہ اولاد دے دے پھر اس اولاد نال بے حد پیار کرنا ہے۔ پھر تھوڑی جدو سمجھدار ہو جائے پھر ان دی تربیت کرنی ہے۔ انشاءاللہ یہ 3 انعقاد تے 3 نقطیاں تے انشاءاللہ میں گفتگو کراں گا۔ نبیاں نے بھی اللہ دے کولو اولاد دی طلب کی تھی، اور نبیاں نو پتہ ہے اولاد دینے والی ذات ہے تے اللہ رب العالمین دی ذات ہے۔ اللہ تو علاوہ اولاد کوئی نہیں دے سکتا۔ نبیاں دا عقیدہ، نبی زکریا علیہ السلام دعا مانگ رہے نے، ربی لا تذرنی فردا وانت خیر الوارثین، اللہ مینوں میرا وارث عطا کر دے۔ اللہ رب العالمین دے کولو دعا فرما رہے نے۔ اور سیدنا ابراہیم علیہ السلام اللہ دے کولو دعا فرما رہے نے، ربی حب لی من الصالحین، اللہ مینوں نیک اور صالح بیٹا عطا فرما۔ میاں محمد بخش رحمت اللہ علیہ فرماندے نے، سکھ پتران دی اے ڈاڈی ہوندی، سکھ پتران دی اے ڈاڈی ہوندی، آکھن لوگ سیانے اے میوا نبیاں بھی منگیا، کر کر عذر بہانے، اے میوا نبیاں بھی منگیا، کر کر عذر بہانے،
نبی جان دینے اولاد دینے والی ذات تے اللہ دی ذات ہے۔ اللہ تو علاوہ اولاد کوئی نہیں دے سکدا، تیاں دیندا تے اللہ دیندا جے، پتر دے وے تے اللہ رب العالمین عطا کردا وے۔ اللہ تو علاوہ نہ کوئی تیاں دے سکدا ہے تے نہ کوئی پتر دے سکدا ہے۔ اللہ رب العالمین نے قرآن کریم دے اندر اپنی شان دے لائق فرمایا للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا واناثا ویجعل من یشاء عقیما انہ علیم قدیر۔ اللہ اکبر۔ اللہ فرماندے نے میں چاہواں تے تیاں میں دینا۔ اللہ نے پہلے تیاں دا ذکر کیتا ہے۔ بعض لوگ پریشان ہو جاندے نے، تیاں ہون نہ تے پریشان ہو جاندے نے اور اپنی گھر والی نوں بات کہندے نے، دو ہو جان تیسری واری آوے نا تے کہندے نے ہون تیرے کول میں علیحدگی اختیار کر لینی، تینوں طلاق دے دینی میں اگر تیسری واری تی ہوئی تے۔ اس ظالم نو اے نہیں پتا اللہ رب العالمین فرماندے نے تیاں دینے والی ذات تے میری، للہ ملک السماوات والارض۔ قرآن پڑھو نا ذرا، 5 سپارہ، اللہ رب العالمین فرماندے نے تیاں تے میں دینا۔ فرمایا تیاں دے وے پوت دے وے اس دی رضا، کچھ بھی نہ دے وے انہوں کون پوچھے گا۔ او تیاں دے وے پوت دے وے اس دی رضا، کچھ بھی نہ دے وے انہوں کون پوچھے گا۔ قرآن واقعات بیان کیتے کھول کھول نے، سارے اختیار میرے اللہ کول نے۔ اللہ فرماندے نے تیاں دینے والی ذات تے اللہ دی ذات ہے۔ فرمایا پتر دے وے تے اللہ دیندا جے، فرمایا رلوی بارش پا دے وے تیاں تے پت ملا کے دے وے تے اللہ دیندا جے۔ فرمایا کچھ بھی نہ دے وے تد بھی اللہ دی ذات ہے۔ او کچھ نہ دے وے تے پھر بھی اللہ رب العالمین دی ذات ہے۔ فرمایا میں جنوں چاہواں بانج کر دیواں، مینوں کو پوچھن والا، اللہ نو دسو کو پوچھن والا ہے۔ اوے اپنے بچیاں دی تربیت کرو کہ اللہ تو علاوہ کوئی کچھ نہیں دے سکدا۔ آقا علیہ السلام نے فرمایا اپنی اولاد دے نال بچپن چ پیار کرنا ہے۔ فرمایا 7 سال تک بچے نو اپنی گود دے اندر رکھنا ہے۔ فرمایا جو تو 7 سال دا ہو جائے نا تے پھر انہوں نماز دا حکم دینا ہے۔ اج ساڈے معاشرے چ بچہ 3 سالاں دا تے انہوں سکول دے اندر بھیج دیندے نے۔ تے اللہ رب العالمین دے پاک پیغمبر نے فرمایا جو تو بچہ 7 سال دا ہووے نا تے پھر انہوں نماز دا حکم دینا ہے۔ 7 سال انہوں اپنے کول رکھو، اپنا پیار دیو۔ فرمایا اج بچیاں نو تسی ٹائم دو گے، کل تہاڈے بچے تہانوں ٹائم دین گے۔ فرمایا اکرموا اولادکم، اج اپنی اولاد نو عزت تسی دیو، کل تہاڈی اولاد تہانوں عزت دیوے گی۔ لیکن نہیں، اس طرح نہیں۔ او میں 1-2 مثالاں پیار دیاں پیش کر کے اپنی بات نو اگے چلاواں۔ اولاد منگنی تے کندے کولوں منگنی ہے؟ بلند آواز نال بولو ذرا، کدے کولوں منگنی ہے؟ اللہ رب العالمین دے کولوں منگنی۔ تے جدو اولاد اللہ دے دے وے نا، فرمایا جدو بچہ 10 سال دا ہو جائے، فرمایا اگر وہ نماز نہیں نہ پڑھدا پھر انہوں ڈانٹو، پھر انہوں مارو۔ فرمایا جدو 10 سال دا ہو جائے تے پھر انہوں دے بستر بھی الگ کر دے وہ۔ تے پیار تے ماں باپ بڑے ہی کر دے نا۔ آؤ ذرا پیار دی مثال 1-2 میں قرآن و حدیث دے اندر بیان کراں۔ سید عائشہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے، سب کہو رضی اللہ تعالی عنہ، فرماندیاں نے میرے کو ایک عورت آئی، اندے نال چھوٹیاں 2 بچیاں نے، انہیں آ کر کے میرے کو سوال کیتا۔ میں فرماندیاں سید عائشہ فرماندیاں نے میرے کو 3 کھجوراں نے، میں 3 کھجوراں اس عورت نو دے دتیاں نے۔
اس عورت نے ایک کھجور اپنی ایک بچی نو دے دیتی، دوسری کھجور اپنی دوسری بچی نو دے دیتی، ایک کھجور آپ پکڑ کے کھڑی ہے، انہاں بچیاں نے کھجوراں کھا لیاں، کھجوراں کھا کے اپنی ماں دی طرف دیکھنا شروع کر دیتا۔ سیدہ عائشہ فرماندیاں نے میں دیکھ رہی ہاں ماں نے اس کھجور دے 2 ٹکڑے کیتے جڑی اپنے واسطے رکھی سی، اس کھجور دے 2 ٹکڑے کر کے اپنیاں انہاں 2 چھوٹیاں چھوٹیاں بچیاں نو دے دیتے۔ فرماندیاں نے میں سارا واقعہ دیکھ دی رہی، سیدنا میرے آقا علیہ السلام گھر اندر تشریف لے آئے، سیدہ فرماندیاں نے کملی والے ایک عورت آئی سی، میں نو کھجوراں عنایت کیتیاں، سارا واقعہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے سامنے بیان کر دیتا۔ میرے آقا فرماندے نے عائشہ اس گل تو حیران ہے، انہیں اپنیاں بچیاں نو کھجوراں دے دیتیاں نے، فرمایا انہوں نے اپنیاں بچیاں تے رحم کیتا وے، اللہ نے او دے تے رحم کر دیتا وے، فرمایا اللہ نو دا عمل اتنا پسند آیا وے، اللہ نے انہوں جنت دا مستحق بنا دیتا وے، جہنم تو آزاد کر دیتا وے۔ فرمایا اتنا عمل اللہ نو پسند آیا اس عورت دا، اور کھجوراں اپنیاں ہی بیٹیاں نو دیتی، فرمایا اللہ رب العالمین نو اتنا عمل پسند آیا اللہ تعالیٰ نے جنت دا مستحق بنا دیتا۔ اور اپنی اولاد ماں باپ آپ بھکھے رہ لیندے نے لیکن اپنے بچیاں نو اپنے اولاد نو بھکھیاں نہیں رہن دیندے، ماپیاں دا دل ہی اللہ نے اتنا مہربان بنایا ہے۔ تے جنہ دے ماپے زندے ہوندے نا، میاں محمد بخش انہاں دے بارے فرماندے نے ماما والے اے ماما اندے ول سفر یاد لے جاندے، مویا ماما والے رو کے آپ ہی چپ کر جاندے۔ میرے آقا نے فرمایا عائشہ تو اس گل تو حیران ہے، فرمایا اللہ نے دا عمل قبول فرما کے اللہ نے انہوں جنت دا مستحق بنا دیتا وے، جہنم تو آزاد کر دیتا وے۔ اللہ اکبر۔ محبت ماں پہ اپنی اولاد دے نال بڑا کر دینے۔ آؤ ذرا میرے آقا علیہ السلام دی محبت دا اندازہ بھی لگاؤ۔ سیدنا انس رضی اللہ تعالی عنہ بیان کر دینے، میں آقا علیہ السلام دی خدمت 10 سال کی تھی۔ میرے آقا علیہ السلام نے 10 سالاں دے اندر میں نے اوف بھی نہیں کیا۔ میرے آقا علیہ السلام دے نال بچیاں دے نال پتہ کتنا پیار کر دے۔ سیدنا حسن و حسین رضی اللہ تعالی عنہما، کہو ذرا رضی اللہ تعالی عنہما۔ میرے آقا علیہ السلام انہاں شہزادیاں نو چومیا کر دے، بوسا لیا کر دے، اور میرے آقا ہر بندہ اپنی اولاد نو چومدا لیکن سونگدا نہیں۔ میرے آقا علیہ السلام انہاں شہزادیاں نو سونگیا بھی کر دے۔ میرے آقا فرماندے نے میرے 2 پھول نے، حسن و حسین میرے 2 پھول نے، میرے آقا علیہ السلام سونگیا بھی کر دے۔ ایک صحابی آگے کہنے لگا اللہ دے رسول تسی بچیاں نو چوم دے جے، بوسا لیندے جے، لیکن میں تے اس طرح نہیں کردا۔ میرے آقا فرماندے نے اللہ نے اگر تیرے دل دے اندر وہ رحم کٹ دیتا ہے ہن میں کی کر سکنا بھائی۔ ایک اور آنے والا آیا کہنے لگا اللہ دے رسول تسی بچیاں نو چوم دے جے، بوسا لیندے جے، کہنے لگا اللہ دے رسول میرے 10 بیٹے نے، 10 بچے نے میرے، لیکن میں انہوں نے کدی بھی نہیں چومیا، کدی بھی بوسا نہیں لیا۔ میرے آقا فرماندے نے ملا یرحم لا یرحم، اور جڑا لوگاں تے رحم نہیں نہ کردا اللہ او دے تے بھی رحم نہیں کردا۔ سیدنا عطا رحمت اللہ علیہ فرماندے نے میں سائب بن یزید رضی اللہ تعالی عنہ نو دیکھیا، انہاں دے داڑھی دے بال سفید نے اور سر دے بال کالے نے۔
میں پوچھا تہاڈے سر دے بال تے کالے نے لیکن دیڑھی دے بال سفید نے، یہ کی وجہ ہے؟ صاحب بن یزید رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میرے سر دے بال کدی بھی سفید نہیں ہون گے۔ فرماندے نے میں وجہ پوچھی کی وجہ وے؟ صاحب بن یزید رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میں چھوٹا جہا بچہ سا، چھوٹے چھوٹے بچیاں دے نال کھیل رہا واں، چھوٹے چھوٹے بچیاں دے اندر کھیل رہا واں۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام تشریف لے کر کے آئے، میرے آقا نے مینوں کول بلایا، سانو سارے بچیاں نو سلام کیتا۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام چھوٹیاں بچیاں نو بھی سلام کر دے نے۔ فرماندے نے مینوں آقا علیہ الصلوۃ والسلام نے کول بلایا، میرے کولوں میرا نام پوچھیا، میں آقا علیہ الصلوۃ والسلام نو اپنا نام دس دیتا۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے میرے سر تے ہاتھ رکھ کے دعا فرمائی، فرمایا بارک اللہ فیکا، اللہ تینوں برکتاں عطا فرما دے۔ صاحب بن یزید فرماندے نے میں سمجھ گیا اللہ جتے مینوں دوسریاں نعمتاں دے اندر برکتاں عطا فرمان گے، میرے سر دے بال اللہ کدی بھی سفید نہیں ہون دے گا۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے سر تے ہاتھ رکھ کے دعا فرمائی سی۔ صاحب بن یزید فرماندے نے میں سمجھ گیا میرے داڑھی دے بال تے سفید ہو سکتے نے۔ میرے آقا نے اپنی نبوت والا ہاتھ میرے سر تے رکھ کے دعا فرمائی سی، فرماندے نے میرے سر دے بال کدی بھی سفید نہیں ہون گے۔ آقا علیہ الصلوۃ والسلام چھوٹے بچوں نو بھی سلام کر دے، اسی تے وڈیاں نو بھی نہیں نہ کر دے۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام جتے بچے کھیل رہے ہوندے انہاں نو بھی سلام کر دے۔ اللہ اکبر۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام دے کول نا صحابہ کرام موجود نے، اور سیدنا حسن رضی اللہ تعالی عنہ میرے آقا دے کولے کھیل رہے نے۔ کھجوراں دا ٹوکرا آیا نا تے حسن رضی اللہ تعالی عنہ چھوٹے بچے نے ایک کھجور اٹھائی اور اپنے منہ دے اندر ڈال لی۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے نا انگلی ڈال کے وہ کھجور باہر نکال دیتی۔ صحابہ عرض کردے نے کملی والے پھر کیڑی گل ہے، چھوٹا بچہ سی انہوں سمجھ نہیں سی کھجور ڈال لی۔ میرے آقا فرماندے نے اللہ نے آل محمد تے صدقے نو حرام کر دیتا ہے، آل محمد تے اللہ نے صدقے نو حرام کر دیتا ہے۔ فرمایا میرے آقا علیہ الصلوۃ والسلام نے چھوٹے بچے دی ہی تربیت کر دیتی، پیار اپنی جگہ تے، لیکن اس طرح نہیں کیتا پیار دے اندر آ کے اللہ دیاں حداں ہی کراس کر جائیے، اللہ دیاں حداں نو کراس نہیں کیتا۔ اج اسی اپنے بچیاں دے نال پیار کرنے لیکن اللہ دیاں حداں نو کراس کر جانے ہیں۔ جے کہو تے ایک کڑوی بات کہہ دیواں، ساڈیاں بچیاں چھوٹیاں چھوٹیاں اسی انہوں نے بڑا پردے دے اندر رکھنے ہیں اور پردے دی انہوں نے تلقین کرنے ہیں، اور جدو سمجھدار جوان ہو جاندیاں نے نا، جدو شادی دا موقع آندا ہے، میں دیکھے ہے بات سمجھانا مقصود ہے، دل دکھانا مقصود نہیں۔ میں دیکھے ہے باپ خود او بچی نو جڑی اپنی عمر 20 اور 25 سال ساری عمر نماز پڑھ دی رہی ہے، پردہ کر دی رہی ہے، اج اسے ہی بچی نو اج باپ خود اپنے ہاتھاں نال تیار کر کے تے اسٹیج تے لوگاں دے سامنے بٹھا دیندا۔ اسی بھی اج اللہ دیاں حداں نو کراس کرنے اور سمجھنے کہ ساڈی اندے وچ شہرت ہے، ساڈی اندے وچ عزت ہے۔ او بھائیو اللہ دیاں حداں نو پمال کر کے، اللہ دیاں حداں نو کراس کر کے کدی بھی نہ سمجھنا کہ میری اندے وچ عزت ہے۔ عزت اندے ہی اندر ہے جڑے اللہ تے اودے رسول نے احکامات ساڈے واسطے جاری فرما دیتے نے۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے منع فرما دیتا۔ ایک حکیم گزرے نے حضرت لقمان رحمت اللہ علیہ، انہوں نے اپنے بیٹے نو نا نصیحتاں کیتیاں، اور انہاں دیاں نصیحتاں کرنا اللہ رب العالمین نو اتنا پسند آیا، اتنا پسند آیا، اللہ رب العالمین نے قرآن بنا کے تے میرے پیغمبر دے سینہ پاک تے نازل فرما دیتا۔ بلکہ قرآن دے اندر اللہ پاک نے ایک سورت دا نام ہی سورہ لقمان رکھ دیتا ہے۔
آؤ ذرا دیکھو حضرت لقمان رحمت اللہ علیہ نے اپنے بیٹے نو کی نصیحتاں کیتیاں نے. بچے دی تربیت کرنی تے اس انداز نال کرنی ہے. اپنی بیٹی دی تربیت اپنے بیٹے دی تربیت کرنی ہے. دیکھو کتنا پیارا انداز ہے. سب تو پہلی نصیحت حضرت لقمان رحمت اللہ علیہ فرماندے نے یا بنیا لا تشرک باللہ. یا بنیا فرمایا اے میرے پیارے بیٹے. کی فرمایا اے میرے پیارے بیٹے. اسی بھی اج اپنے بیٹے نو کولے اس طرح کر کے بلا کے بٹھا کے تے پھر سمجھانے نہیں. ایک دو دفعہ دور کہہ دیتے اوئے بعد آ جائے تو ٹھیک ہے, نہیں تو کہنے بھائی لگا رہے. نہیں دیکھو کتنا پیارا انداز ہے. سب تو پہلے کول بلا کے آواز کتنی پیاری ماری, یا بنیا اے میرے بیٹے, اے میرے پیارے بیٹے, لا تشرک باللہ, اللہ دے نال شرک کرنا. بولو ذرا اللہ دے نال شرک کرنا. پہلی نصیحت لقمان رحمت اللہ علیہ اپنے بیٹے نو فرما رہے نے, میرے بیٹے عقیدہ توحید پختہ کر رہے نے اپنے بیٹے دا. فرمانے نے بیٹا اللہ دے نال شرک نہیں کرنا کسی حالت دے اندر بھی. سیدنا ابو درداء رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے, میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا ابو درداء اگر تینوں کٹ دیتا جائے, تینوں جلا دیتا جائے, فرمایا کٹنا برداشت کر لیں, جلنا برداشت کر لیں, لیکن اللہ دے نال شرک نہیں کرنا. اور اللہ کتنے نے؟ اللہ ایک ہی ہے. کتنے نے اللہ؟ بولو ذرا عقیدہ توحید والے بولو, اللہ کتنے نے؟ اللہ ایک ہی ہے. فرمایا لفسدتا فی الارض, اگر زمین تے دو الہ ہوندے, دو خدا ہوندے, فرمایا زمین تے کدی فساد ختم ہی نہیں ہونا سی. فرمایا میرے پیغمبر قل هو اللہ احد, اللہ کتنے نے؟ اللہ ایک ہی ہے. سیدنا لقمان رحمت اللہ علیہ اپنے بیٹے نو پہلی نصیحت فرمائی, فرماندے نے یا بنیا لا تشرک باللہ, اے میرے پیارے بیٹے اللہ دے نال شرک نہیں کرنا, اللہ دے نال کسے قسم دا شرک نہیں کرنا. دوسری بات نصیحت فرمائی, فرمایا اے میرے پیارے بیٹے اگر کوئی گناہ کرے گا, چھوٹا گناہ کیتا یا بڑا گناہ کیتا, فرمایا میرے بیٹے اللہ دے کولو تیرا گناہ چھپ نہیں سکدا. فرمایا اپنے گناہ اگر پہاڑی دی چوٹی دی اندر کریں گا, فرمایا زمین تے کریں گا یا آسمان دیاں بلندیاں تے کریں گا, فرمایا اللہ دے کولو تیرا گناہ چھپ نہیں سکدا. فرمایا قیامت والے دن اللہ تیرے سارے عمل تیرے سامنے لے آئے گا. یا اتی بھی اللہ ان اللہ لطیف خبیر. فرمایا اللہ قیامت والے دن تیرے سارے گناہ تیرے سامنے لے آئے گا. اللہ ان اللہ لطیف خبیر, اللہ لطیف بریک بین, اللہ بریک باتاں دا بھی جانن والا وے. میرا بیٹا گناہ کریں گا, اللہ قیامت والے دن سارے راز تیرے ظاہر کر دے گا. اپنے بیٹیاں نو بھی نصیحت اپنی اولاد نو بھی کرو, بیٹا گناہ جتھے بھی کریں گا اے نہ سمجھی کہ اللہ منو نہیں دیکھ رہا. فرمایا اللہ تنو دیکھ رہا, تیرے گناہ منو کل قیامت والے دن تیرے سامنے لائے آوے گا. چوتھی نصیحت فرمائی, فرمایا یا بنیا اقیم الصلاۃ, فرمایا میرا بیٹے نماز نو قائم رکھی. نماز نو اج اپنی اولاداں نو بھی کیا کرو, خود بھی نماز پڑھنی تے اپنی اولاداں نو بھی کیا کرو کہ نماز پڑھنی, نماز پڑھنی. اللہ رب العالمین نے فرمایا وَأْمُرْ أَهْلَكَ بِالصَّلَاةِ, میرے پیغمبر خود بھی نماز پڑھنی ہے تے اپنے اہل و عیال نو بھی حکم دینا ہے. پوری کائنات دا نبی, پوری کائنات دا پیغمبر, انہاں نو حکم ہو رہا ہے تے تواڈے میرے واسطے نماز فرض نہیں, اسی بھی نماز پڑھنی. سیدنا لقمان رحمت اللہ علیہ فرماندے نے یا بنیا اقیم الصلاۃ, اے میرے پیارے بیٹے نماز قائم رکھنی ہے.
فرمایا لوگاں نو برائی تو روکنا وے وَأْمُرْ بِالْمَعْرُوفِ وَانْهَ عَنِ الْمُنْكَرِ فرمایا لوگاں نو برائی تو روکنا وے اچھائی دی دعوت دینی ہے برے کماں تو لوگاں نو روکنا وے نیکی دی دعوت دینی ہے فرمایا جدو نیکی دی دعوت دیویں گا فرمایا تینوں تکلیف آئے گی پریشانی آئے گی وَاصْبِرْ عَلَىٰ مَا أَصَابَكَ فرمایا جدو تینوں تکلیف آئے گی پریشانی آئے گی مصیبت آئے گی میرا بیٹا اس تکلیف تے اس پریشانی تے صبر کرنا میں فرمایا اس تکلیف تے صبر کریں گا ان ذالک لمن عزم الامور فرمایا حکمت دے کماں وچوں کم میں برائی تو روک کے صبر کرنا انج ہو ہی نہیں سکتا کہ بندہ نیک کام دی دعوت دے تو انہوں پریشانی نہ آوے میرے آقا علیہ السلام طائف دے اندر گئے نا تو لوگوں نے پتھر مارے آج بھی کسی نے کہہ دے وہ نا بھئی نماز پڑھیا کر تو اگوں کہہ دیندہ ہے غصے نال تو ہانوں تے ہور کام جے نہ ہویا سانو کام بڑے نے فرمایا جدو اس طرح دے جملے سننے نے تے صبر کرنا ہے میرا بیٹا صبر کرنا ہے اگلی بات بڑی پیاری فرمایا وَلَا تَمْشِي فِي الْأَرْضِ مَرَحًا میرا بیٹا جدو زمین تے چلنا نا تے اکڑ کے نہیں چلنا زمین تے جدو چلنا تے اکڑ کے نہیں چلنا اللہ رب العالمین نے اللہ والیاں دی ایک صفت قرآن دے اندر اے بھی بیان فرمائی ہے فرمایا وَالَّذِينَ يَمْشُونَ عَلَى الْأَرْضِ هَوْنًا فرمایا جدو اللہ والے اللہ دی زمین تے چل دے نا زمین کی دی بولو بھائی زمین کی دی ہے اللہ دی تے اسی کون ہونے اکڑ کے چلن والے زمین جے اس کائنات دی اس شہنشاہ دی تے اسی کون ہونے بھائی اکڑ کے چلیے فرمایا اللہ والیاں دی اے بھی نشانی جدو اللہ دی زمین تے اللہ والے چل دینے تے آجزی تے انکساری نال اپنی نظرانو جھکا کے تے اللہ دی زمین تے چل دینے فرمایا میرا بیٹا جدو زمین تے چلنا نا تے اکڑ کے نہیں چلنا اپنے بیٹے نے نصیحت فرمائی اور فرمایا جدو بولنا ہے تو فرمایا اپنی آواز نو پست رکھنا ہے اپنی آواز نو نیویاں رکھنا ہے اپنی آواز نو بلند نہیں کرنا فرمایا اب اونچی آواز جڑی ہے ان انکر الاصوات لصوت الحمیر سورہ لقمان 21 سپارہ فرمایا میرا بیٹا اونچی نہیں بولنا اونچی بولنا کی دی عادت ہے گدے دی عادت ہے اور فرمایا سب نالو پوری آواز گدے دی آواز ہے اونچی بولنا اپنی آواز دے اندر حلیمی نرمی پیدا کر کے میرا بیٹا بولنا ہے حضرت لقمان رحمت اللہ علیہ نے اپنے پیارے بیٹے نو پیاریاں ساریاں نصیحتاں فرمائیاں اج اسی بھی اپنی اولاد نو ساریاں پیاریاں نصیحتاں فرماواں گے انشاءاللہ میں نو امید ہے کل ساڈے بچے انشاءاللہ دنیا دے امام بن جان گے دعا کرو جتنے بھی جمعہ پڑھن آئے نے جنہ کول اولاد نہیں درد دل نال دعا کرو اللہ تعالیٰ انہوں نے نیک صالح نورینہ اولاد عطا فرما دے وے اور جنہ دے کول اولاد ہے وے اللہ تعالیٰ ماپیاں دا خدمت گزار بنا دے وے ماپیاں واسطے صدقہ جاریہ بناوے اللہ والدین دا دستے بازو بنا دے وے انہیں اولاد دی قدر کرو اگر بندے دے پیسے گر جاننا یا پیسے چوری ہو جان وہ بڑا خوف زدہ ہو جاندہ ہے بڑا پریشان ہو جاندہ ہے میری دولت گر گئی میرے پیسے گر گئے تے اے جڑی اللہ نے دولت عطا فرمائی اے جدھر مرضی چلی جاوے ان دی کوئی پرواہ نہیں اپنے بچیاں دی تربیت کرو خیال کرو اپنے بچیاں دا ساری رات بچے موبائل تے کی کر دینے اپنے بچیاں نو دیکھو فرمایا اج بھی لوگ کئی کہندے نے قاری صاحب دعا کرو بچہ آنکھیں نہیں لگدا انہوں سمجھا دے وہ جدو سمجھانے دا ٹائم سی او ٹائم تے تو ضائع کر دیتا جدو بچہ چھوٹا ہوندا نا تے اپنے والدین دی ہر کام نو کاپی کر دے میں دیکھے اے بچے چھوٹے کدی مسجد چ آ جاندے نا تے باپ نے نیت بنی تے نماز واسطے کھڑا ہو گیا ہن بچے نو پتہ نہیں کہ میرا باپ کی کر رہا ہے انہوں اے بھی نہیں پتہ بھئی نماز پڑھ رہا ہے لیکن میں دیکھا بچے نو وہ اپنے باپ نو فالو کرے گا وہ بھی ہاتھ بن کے نا اس طرح کھڑا ہو جائے گا ہاتھ سینے تے بننے تے دیکھ باپ رو رہا ہے اپنے بھئی کی کردا وہ پھر رکوع چ جاندا تے نال ہی بچہ رکوع چ چلا جاندا کئی بندے انج دن کہندے نے قاری صاحب میں تے نہیں نماز پڑھدا میرے بچے نوں تے نماز پڑھنی چاہیے میں کہنا بھئی اے کیوں نماز پڑھے بھائی جدو تو مصلی بچھائیں گا تیرا بیٹا بھی مصلی بچھاوے گا ہر عادت نو بچہ چھوٹا ہوندا کاپی کردا ہے
چھوٹے ہوندے ہی تربیت کرو. فرمایا نیک اولاد دنیا تے بھی سہارا ہے, قبر چ بھی سہارا ہے تے آخرت تے بھی سہارا ہے. میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے نیک اولاد دنیا تے بھی سہارا ہے, جدو باپ فوت ہو جائے نا تے نیک اولاد اپنے باپ نو غسل دیندی, نماز جنازہ خود پڑھاندے نے. فرمایا مصلے تے کھلو کے تے اپنے باپ واسطے گڑ گڑا کے مغفرت دیاں دعاواں کردیاں نے نیک اولاد. فرمایا جدو قبر دے اندر چلے جاندے نے نا, ساڈے ایک جماعت دے بزرگ گزرے نے, عبد المنان وزیر آبادی, مولانا بیان فرما رہے سن, پوری سیاستہ دے حافظ. فرماندے نے باپ دنیا تو چلا گیا, خواب دے اندر باپ دے نال ملاقات ہوئی تے فرماندے نے بیٹا عبد المنان قرآن تو پڑھنا زمین تے, اللہ جنت دے اندر میرے درجے بلند کر دیندے. بچیاں دی تربیت خود کرنی ہے. ایک بادشاہ نا, میں ایک واقعہ سناواں, بڑا سبق آموز واقعہ. ایک بادشاہ, سارے دی توجہ میری طرف, بھائی توجہ سارے نے میری طرف رکھ کے بات نو سننا ہے. بادشاہ نا انہیں اپنی رعایا دے اندر دیکھیا ایک بندہ تیل نکالدا ہے, اے تیل ہوندے نا, تیلاں دا تیل نکالدا ہے. بادشاہ نے کیا دیکھی میں اندا اج ٹیسٹ لواں, ان دی ذہانت نو چیک کیتا جائے بھئی کتنا ذہین ہے. ان بلایا اپنے کول. بادشاہ نے نا ان کول بلا کے کہنے لگا بھئی اے دس اگر ایک من تل ہون تے کننا کو تیل نکل آندا ہے. انہوں نے کہا جی بادشاہ سلامت, اگر ایک من تل ہون نا تے 20 کلو تیل نکل آندا ہے. اچھا. بادشاہ کہنے لگا اگر 20 سیر تیل ہون تے کہنے لگا بادشاہ سلامت 10 کلو تیل نکل ہی آندا ہے. بادشاہ کہنے لگا اگر ایک تیل ہووے, ایک دانہ ہووے تیل دا, ان دے اندروں کتنا کو تیل نکل آندا ہے. انہیں کہا ان دے اندروں اتنا تیل نکل آندا ہے کہ اے ناخن اگر خشک ہووے نا, ان دے اندروں اتنا تیل نکل آندا ہے کہ اے ناخن تر ہو جاندا ہے. بادشاہ سلامت نے کہا بھئی بڑا ذہین آدمی, بڑا سمجھدار آدمی. بادشاہ سلامت پوچھدا بھئی تینوں قرآن بھی آندا ہے؟ یہ کہنے لگا نہیں مینوں قرآن نہیں آندا. بادشاہ سلامت نے کہا بھئی اتنا ذہین اتنا سمجھدار بندہ لیکن انہوں قرآن نہیں آندا میری رعایا دے اندر. بادشاہ نے حکم جاری کیتا انہوں پکڑ کے قید کر دے. وہ چھوٹا جنہ بچہ انہوں پتہ لگ گیا. بچہ آ کے کہنے لگا بادشاہ سلامت نو, بادشاہ سلامت اگر حکم ہووے میں سوال کرام. بادشاہ سلامت کہنے لگا جی بیٹا حکم ہے, کرو سوال کرو. بادشاہ سامنے نا بچہ چھوٹا جا کھڑا ہو گیا, سوال کر رہے, دیکھو کتنا پیارا انداز ہے. کہنے لگا بادشاہ سلامت مینوں اے دسو کہ میرے باپ نو کس جرم تے قید کیتا ہے, کی جرم کیتا میرے باپ نے تے تسی انہوں قید کر دیتا ہے. اللہ اکبر. بادشاہ سلامت نے کہا تیرے باپ نو قرآن نہیں آندا. کہندا اچھا. کہنے لگا میرے باپ نو قرآن نہیں آندا اس وجہ تو تسی قید کیتا ہے کہ میرے باپ دی غلطی ہے. کہنے لگا میرے باپ دی غلطی نہیں, اے تے میرے دادا جی جڑے سن نا, میرے دادا جی انہوں نے میرے باپ نو ایک کام سکھایا تے میرے باپ نے ایک کام سیکھ لیا وے. جو میرے باپ نے سکھایا میرے باپ نے سیکھ لیا وے تے میرے باپ نے میری تربیت کیتی ہے. کہنے لگا بادشاہ سلامت میرے کولو قرآن سن, میرے باپ نے مینوں قرآن پڑھایا ہے, جتوں تیرا دل کرے قرآن سن. میرے باپ نے میری تربیت کیتی, میں تینوں جتوں پوچھیں گا اتوں ہی قرآن سنا دیواں گا. کہنے لگا وہ میرے دادا جان نے جو سکھایا سی میرے باپ نے سیکھ لیا. اگوں میرے باپ نے جو مینوں سکھایا نا, مینوں قرآن پڑھایا ہے, قرآن میرے کو سننا, میں تینوں سناواں قرآن, کتوں سننا ہی, میں قرآن دا حافظ, میرے باپ نے مینوں قرآن پڑھایا ہے, میں تینوں قرآن سناواں گا. بادشاہ سلامت دیاں اکھاں دے اندروں آنسو آ گئے. بادشاہ سلامت نے جواب حکم جاری فرما دیتا. کہنے لگا اس بچے نو نام و اکرام بھی دیتا جائے اور اندے باپ نو آزاد بھی کر دیتا جائے. اتنا ذہین بچہ. کہنے لگا انہوں انعام بھی دیو اور اندے باپ نو آزاد بھی کر دیو. آؤ ذرا آخری حدیث ٹائم ہو گیا. سیدنا عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ چھوٹے جن بچے نے میرے آقا علیہ الصلوۃ والسلام دے
پیچھے سواری تے سوار نے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے بیٹا میں تینوں نصیحتاں کر دیواں فرمایا میرا بیٹا اللہ دا خیال رکھی اللہ تیرا خیال رکھے گا کی معنی فرمایا اللہ دیاں حداں دا خیال رکھی اللہ تیرا خیال رکھے گا فرمایا میرا بیٹا جدوں بھی مدد منگنی ہے تے اللہ دے کولوں منگنی ہے میرے آقا علیہ الصلوۃ والسلام اپنی صحابی دی تربیت کر دے نے فرمایا جدوں بھی مدد منگنی اللہ دے کولوں منگنی ہے فرمایا عبداللہ جدوں بھی کسے کم دا سوال کرنا میں اللہ دے کولوں سوال کرنا میں اللہ تو علاوہ کسے کولوں کوئی سوال نہیں کرنا میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے عبداللہ اگر اللہ نے تیرے مقدر دے اندر لکھیا وے ساری دنیا تینوں نفع پہنچانا چاہے فرمایا ساری دنیا مل کے تینوں نفع نہیں پہنچا سکتی اگر اللہ نے تیرے مقدر دے اندر نفع نہیں لکھیا میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے عبداللہ اگر اللہ ساری دنیا چل کے ساری دنیا مل کے تینوں نقصان پہنچانا چاہے تیرے مقدر دے اندر اللہ نے نقصان نہیں لکھیا فرمایا عبداللہ یاد رکھ لے ساری دنیا مل کے بھی تینوں نقصان نہیں پہنچا سکتی بولو بھائی اور جنوں اللہ رکھے انہوں کو چکھ سکتا ہے اللہ اکبر اور جن دی حفاظت اللہ رب العالمین فرما دے وے ان دا کوئی نقصان کر سکتا ہے کتنی پیاری بات فرمائی میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے بیٹا ساری دنیا مل کے اگر تینوں نقصان پہنچانا چاہے نا تو اللہ نے تیرے مقدر دے اندر نقصان نہیں لکھیا فرمایا ساری دنیا مل کے بھی تینوں نقصان نہیں پہنچا سکتی اپنے بچیاں دی تربیت کرو آخری حدیث سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے ہیں جدو بندہ فوت ہو جاندے نا 3 عمل نے ایسے جنہ دا ثواب انہوں مگروں پہنچتا رہندے فرمایا 3 عمل ایسے نے فرمایا ایک او عمل ہے جڑا بندے نے اپنے ہاتھ دے نال نیکی کر کے چلا گیا فرمایا اگر کوئی بندہ مقروض ہے اللہ دی رضا دی خاطر ان دا قرضہ اتار دیتا ہے یا ان دی بیٹی دی شادی ہے ان دی بیٹی دی شادی دے اندر تعاون کر دیتا ہے فرمایا ایسے طرح اللہ دے رستے دے اندر کوئی چیزاں مسجد دے اندر پکھے لگا دیتے نے نلکا لگا دیتے ہیں موٹر لگا دیتی ہے فرمایا ان دے واسطے صدقہ جاریہ وے اور دوسرا عمل فرمایا علم جو علم پڑھے ہے فرمایا اگے علم پڑھاندہ ہے فرمایا جتنی دیر تک ان دا علم تو لوگ مستفید ہوندے رہن گے فرمایا ان دے واسطے صدقہ جاریہ اس عمل دا انہوں ثواب ملدا رہے گا فرمایا تیسری بات ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے تیسری نیک اولاد اولاداں دی تربیت کرنی ہے بھائی یا نہیں کرنی بولو ذرا اولاداں دی تربیت کرنی ہے کتنے پیارے قرآن کریم دے اندر حضرت لقمان رحمت اللہ علیہ نے اپنے پیارے بیٹے دے نال باتاں کیتیاں نصیحت کی تھی اج اسی بھی اپنے بچیاں نو کول بٹھا کے اے نصیحتاں کرنیاں نے بیٹا اللہ دے نال شرک نہیں کرنا بیٹا نماز قائم کرنی ہے بیٹا کوئی بھی کام کریں گا کل قیامت والے دن اللہ تیرے سامنے لے آئے گا گناہ نہیں کرنا جو تو چھوٹے ہوندے بچیاں دی تربیت انشاءاللہ کر دے وہ گے کل وہ وڈے ہو جان گے اج انشاءاللہ بچیاں نو انگلی پکڑ کے مسجد دے اندر لے کے آو گے نا وہ انشاءاللہ ساری زندگی واسطے نمازی بن جاوے گا کرو گے نا انشاءاللہ تربیت اپنے بچیاں دی اپنے بچیاں دا خیال کرو بیٹی ہے بیٹا ہے سب تو پہلے دعا منگنی اللہ نیک اولاد دے وے جدو نیک اولاد مل جائے نا تو پھر انہاں دے نال پیار بھی کرنا ہے پیار تو بعد تیسرا سٹیپ ہے کہ انہاں دی تربیت کرنی ہے اللہ تعالیٰ مینوں اور تہانوں اپنی اولاد دی تربیت کرنے دی توفیق عطا فرمائے جو سنیا سنایا اللہ عمل کرنے دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین